مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا وسدا روے سیدہ دا گھر آباد رہے ہے در دا در وسدا روے سیدہ دا گھر آباد رہے ہے در دا در انج کوئی بھی نہیں لجپال دا جویں گھرانہ پال دا انج کوئی بھی نہیں لجپال دا جویں گھرانہ پال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مشکل جے کوئی آ پوے شیر خدا نو یاد کر مشکل جے کوئی آ پوے شیر خدا نو یاد کر مولا علی مشکل کشا سب مشکلانو ٹال دا مولا علی مشکل کشا سب مشکلانو ٹال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا بڑا قابل توجہ شعر ہے جنہوں اللہ عزت دے وے نا ان سلام کرنے والے بھی ڈھیر ہوندے تے حسد کرنے والے بھی کئی ہوندے حسد اودے تو ہی ہوندا نا جدے پلے کچھ ہوے جیڑا خالی دامن ہوئے اودے تو کسے سڑنا کے تے حضور دی آل نو اللہ جڑیاں عزتاں جڑیاں شاناں اور جڑیاں بلندیاں عطا کیتیاں نے کچھ ہیں ایسے جڑے نا عقل دے پیمانے ہوتے تول کے تے انہاں دی شان روکن دی کوشش کرنے والے نے لیکن شاعر کی آندا کھاوے کوئی مقدا نہیں روکے کوئی رکتا نہیں کھاوے کوئی
مکدا نہیں روکے کوئی رکدا نہیں یارو صدا چلدا پیا لنگر نبی دے آل دا یارو صدا چلدا پیا لنگر نبی دے آل دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين رب لا تذرني فردا وانت خير الوارثين سيدنا كريم صلى الله تعالى عليه وعلى اله واصحابه واهل بيته وسلم انتہائی عزت و احترام اور تعظیم و تکریم دے لائق برادران اسلام میرے بزرگ و دوستو عزیز بچوں الحمدللہ شعبان المعظم دا مہینہ ادھے تو زیادہ گزر چکے آئے اور ایک جمعہ چھڑ کے اس تو اگلا جمعہ اللہ دے فضل دے نال رمضان شریف وچ ہوئے دعا کر دیں اللہ تعالیٰ سانو سارے انو صحت و تندرستی دے نال ایمان دی سلامتی دے نال خوشحالی نال اپنے اس برکتاں والے مہینے رمضان شریف تک پہنچا دے اور اللہ کریم سن سارے انو ہمیشہ اپنے اس مقدس مہمان رمضان شریف کی قدر عزت اور تعظیم و تکریم کرن دی توفیق عطا فرمائے برادران عزیز قدر اللہ تعالیٰ نے انسان نو دنیا تے بھیجیا اس نو ڈھیر ساریاں نعمتاں عطا فرمائیاں اور او نعمتاں ایسیاں نے کہ جیڑیاں انسان دے واسطے کدی امتحان بھی بن وینیاں نے کدی رب دا انعام بھی بن وینیاں فطری بات ہے ہر بندہ چاہے وہ مسلمان ہوئے یا غیر مسلم ہوئے اپنی اولاد نال پیار کرے بلکہ انسان تے رہ گیا انسان پرندے اور جانور تے حیوان وہ بھی اپنی اولاد نال پیار کر دینے جنہ دے پیٹ وچوں انہاں دے بچے دنیا تے اوندے انہاں دی مثال تے رہ گئی بات دے اندر اسی ککڑی دی مثال ویکھ لویے مرغی جدوں مرغی دے تھلے اسی انڈے رکھ دیاں سارے او دے اپنے نہ ہون ہور کئی مرغیاں دے انڈے لے آ کے انہاں اتے ایک مرغی نو ککڑی نو بٹھا دئیے چند دن 3 ہفتے دے لگ بھگ او مرغی انہاں اتے بند دیئے کئی انڈے خراب ہو ویندے نے انہاں چوں بچہ نہیں نکل سکدا کچھ انڈیاں دے وچوں بچے نکلدے نے ہن اے چوزے اے چوچے اس ککڑی دے پیٹ وچوں نہیں آئے او دے بچے انج کر کے نہیں بنے جویں کسے دے پیٹ وچوں دنیا تے اوندے نے صرف اونے ہیٹ دتی ہے 2-3 ہفتے چند دن واسطے حرارت دتی ہے لیکن اس تو بعد انہاں نوں انج اپنا سمجھ دیے انج اپنی شے سمجھ دیے کہ جدوں کوئی بلی کوئی کتا یا کوئی ککڑی نہ ڈاڈی شے بھی انہاں بچیوں تے حملہ کرن دی کوشش کرے او مرغی اپنی ذات نہیں ویدی او ماں بن کے اپنے نہ کئی گنا ڈاڈے جانور تے بھی حملہ کر دیندی اے او کے جذبہ ہوندا ہے اے ماں ہون دا جذبہ ہوندا ہے جڑی مرغی
صرف چند دن واسطے انہاں انڈیاں تے بیٹھی ہے تے انہاں بچیاں نو اپنا سمجھ دی پئی ہے او اگر اپنے انہاں چوزیاں نال اتنا پیار کر دیے یہ اپنے نال ڈاڈی بلی دی بھی ہتھی پے ویندی ہے کتے تے بھی جھپٹ ویندی ہے تے پھر او جانور جنہاں دے پیٹ وچوں انہاں دے بچے دنیا تے اوندے نے او کتنا پیار کردے ہون گے پھر او جانور ہی نہیں انسان بھی پیار کردے نے تسی ویندے ہوو گے کسے دا بچہ پیدا ہو جائے اور بچپن وچ ہی بیمار ہو جائے اولاد دی بیماری بڑا ڈاڈا امتحان ہوندا ہے ماں پیو اپنی جیباں خالی کر دیندے نے اسی اپنی اکھاں نال ڈٹھا کئی ماواں اپنے بچیاں دے علاج دی خاطر اپنا زیور ویچ دینیاں نے لوگ اپنے مکان تک فروخت کر دیندے نے اے او جذبہ جڑا اللہ کریم نے انسان نو بھی عطا فرمایا حیوان نو بھی عطا کیتا ہے اولاد دی محبت لیکن ساڈا دین سن کے سکھاوندا اولاد ہوے یا مال و دولت ہوے یا دنیا دا کوئی عہدہ اور منصب ہوے اگر او خدا دے راستے وچ رکاوٹ بن جاوے تین اللہ تو دور کر دے سمجھ لے تو ٹھیک راستے تے نہیں جا رہا اور اگر تیری اولاد تیرا مال و دولت تیرا منصب تین اللہ دا شکر گزار بندہ بنا دے رب دے سامنے تیری گردن جھک جاوے سمجھ لے اے تیرے واسطے وبال نہیں اللہ نے اے تیرے واسطے انعام بنا چھڑیا ایک نا ساڑا ذہن اے بن چکیا عام طور تے بجدے کو روپیہ پیسہ ہوئے او اللہ نے پسند نہیں ہے ایسی کوئی گل نہیں چنگا لباس ہونا چنگی سواری ہونا زمین ہونا روپیہ پیسہ ہونا اے بذات خود برا نہیں برا او روپیہ جڑا تن اللہ تو دور کر دے وے اگر اسی تاریخ اسلام دے وچ بلکہ اسلام تو پہلے بھی پچھلیاں امتاں دے اندر ویکھیے تے بڑے بڑے اللہ دے نیک بندے اور مالدار بندے گزرے نے حتیٰ کہ اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام اللہ نے بڑی بادشاہی عطا کی تھی صرف زمین تے نہیں اللہ نے آسمانہ تے بھی بادشاہی عطا فرما دیتی بے حد و بے حساب آپ نے کوئی رزق موجود ہے سواریاں موجود نے اناج موجود ہے جانور نے لیکن انہاں ساریاں چیزاں نو اپنے دل دا کنڈا نہیں بنایا بلکہ انہاں نے ہر چیز نو اپنے رب دا انعام سمجھیا آئیے برادران گرامی قدر اللہ دا قرآن پڑھ کے بیک لئیے اللہ کریم نے مال و دولت ہوئے روپے پیسے ہوئے کوئی عہدہ تے منصب ہوئے یا اولاد ہوئے اللہ کریم نے ارشاد فرمایا ھذا من فضل ربی جدو اللہ کریم کوئی انعام عطا فرما دے وے اسی او دے تو بعد کہنے اے میرے رب دا فضل ہے آج کوئی سونی کوٹھی بنا لوے او دے متھے اتے اسی لکھوا دینے ھذا من فضل ربی اے میرے رب دا فضل ہے میرے اللہ دا انعام ہے لیکن اس تو اگلی آیت دا تن میں نے کوئی پتہ نہیں ہے اس تو اگے اللہ کی انعام عطا فرما رہا اور کی امتحان تے پیغام عطا فرما رہا فضل ربی دے مل جان تو بعد او دے نال اگلی آیت اندر اللہ فرما رہا لیبلونی اشکر ام اکفر اللہ کریم نے اے انعام میں نو اس واسطے عطا کیتا تاکہ میرا رب میں نو آزما لوے کہ نعمت ملن تو بعد انعام ملن تو بعد کیا میں ناشکرہ بنوے ناما یا شکر کرنے والا بنوے ناما اللہ کریم نے اے نعمت میں نو عطا کرن تو بعد اولاد دی شکل اندر روپے پیسے دی شکل دے اندر دنیا دی عزت اور عہدے دی صورت اندر رب نے جو میں نو عطا فرمایا کیا ہے میں نو اللہ دے نیڑے لے کے جا رہا یا اللہ تو دور لے کے جا رہا آئیے برادران گرامی قدر ایک اور مقام دے ہوتے سورہ کہف دے اندر آیت نمبر 46 دے اندر اللہ کریم ارشاد فرما رہا المال والبنون زینت الحیات الدنیا اے دنیا والیو
تہاڈا مال و دولت ہوے یا تہاڈا روپیہ پیسہ ہوے تہاڈے بیٹے ہون اے دنیا دی زندگی دی ٹور اللہ نے بنا چھڈی ہے ہر بندہ کوشش کردا ہے میں زیادہ روپے پیسے والا ہو جاواں دنیا دی ہر سہولت میرے کول ہوے اچھی سواری ہوے لباس چنگا ہوے گھر سونا بن جاوے اللہ کریم میں دنیا دیاں ٹوراں عطا فرما دے اور اولاد دی محبت بھی ہر بندے دے دل وچ ہوندی ہے جدوں کسے انسان دی شادی ہو جاوے چند مہینے تک اگر اولاد والی امید نہ لگے بندہ پریشان ہو جاندا ہے سال گزر جاوے باقاعدہ اور زیادہ پریشانیاں دا اظہار ہو رہندا ہے بندہ دعاواں منگدا ہے یا اللہ میرے بیڑے وچ بہاراں عطا کر دے میرے اس گلشن نو آباد کر دے میری جھولی اندر اولاد والا پھل عطا فرما دے اے صرف عام انسان دی تمنا نہیں ہوندی بلکہ اللہ دے نبی بھی یہ دعاواں منگدے رہے نے پڑھ کے ویکھو نا رب دا قرآن اللہ دے پیارے پیغمبر نے نام ہے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام جد الانبیاء نے اولو العزم پیغمبر نے آپ جدوں انہاں کافرانوں رب دی توحید دا پیغام سناندے نے اللہ دا پرچم اٹھا کے ویندے نے لوگ انکار کردے نے طرح طرح دیاں گلاں سناندے نے جناب ابراہیم علیہ السلام کدی کدی ہکلیاں بیٹھے اکھاں وچ آنسو نکل ویندے نے سوچ دے نے کاش میرا پتر میرے نال ہوندا اللہ انہوں میریاں باواں بنا دیندا میرا او ساتھ دے دیندا میں جدوں انہاں لوگاں نوں پیغام اسلام سناندا اللہ دی توحید والا جھنڈا بلند کردا میرا پتر میرے نال ہوندا جدوں میں بڈھا ہو جاواں او جوان ہو جاوے او میرا سہارا بن جائے برادران گرامی قدر حضرت ابراہیم علیہ السلام دی عمر 90 سال تو زیادہ ہو گئی ہے لیکن اللہ کریم نے اجے اولاد دی نعمت نہیں عطا کی تھی رب دا پیغمبر رو رو کے خالق دی بارگاہ دے اندر دعاواں کردا ہے رب حب لی من الصالحین اے میرے مولا مینوں نیک صالح اولاد عطا فرما دے مینوں نیک بیٹا عطا فرما دے کھڑی شری والے بابے نے جدوں قرآن پڑھے آئے اس آیت کریمہ تے پہنچے نے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اودو حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں نو سنیا اللہ دے پیارے پیغمبر دیاں التجاواں نو سمجھیا کھڑی والا بابا لکھدا ہے سکھ پتراں دی یارو ڈاڈی ہوندی کہہ کے لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر منت بہانے دوستان گرامی قدر اولاد دی محبت بھی انسان دے دل وچ اللہ نے پائی ہے ماں دی محبت بھی انسان دی فطرت اندر شامل ہے لیکن اللہ کریم اگلی گل بڑی ضروری سمجھا رہا اے مال و دولت روپیہ پیسہ تیرا منصب تے تیرا اختیار تے تیرا اقتدار ہوئے یا تیری قبیلہ ہوئے تیری اے دنیا دی ٹور نے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا او بندیا اے سب کچھ اتھے رہ جائے گا رب دی نظر دے اندر کوئی باقی رہ جائے گا تے تیرا نیک عمل باقی رہ جائے گا والباقیات الصالحات یعنی صالح عمل جڑے نے وہ باقی رہ جان گے خیر عند ربک ثوابا تیرے رب دے نزدیک انہاں دا ثواب بڑا زیادہ ہے وخیر عملا اور اللہ فرما رہا اگر تو کوئی خواہش کرنی ہوئے اگر تو کوئی تمنا کرنی ہوئے تے نیک اعمال دی تمنا کیتا کر ہن آئیے برادران گرامی قدر انہاں دوواں چیزاں نو اگر ویکھیا جائے ایک پاسے اولاد ہوئے یا مال ہوئے کیویں انسان واسطے وبال بھی بن ویندے نے امتحان بھی بن ویندے نے یا اے مال و دولت انسان نو اللہ دے نیڑے کیویں پہنچا دیندے نے حضرت نوح علیہ السلام اللہ دے پیغمبر نے قوم نے انکار کر دیتا ہے اللہ دا پیغمبر پریشان ہو گیا اے میرے مولا میں نے 9 سال
900 سال گزر گئے نے میں انہاں نو تیرے راہ تے بلاوندا پیا وا اپنا فائدہ نہ ویدا پیا انہاں دا فائدہ ویدا پیا وا لیکن ایسے بدبخت ہو گئے نے جڑے 900 سالاں تو میں جھٹلاندے پے نے میرا انکار پہ کر دینے ذرا انہاں نو اپنی طاقت تے وکھا دے انہاں نو میری سچائی تے وکھا دے اللہ کریم نے فرمایا اے میرے پیارے نوح علیہ السلام انہاں نہ منن والے دے اوتے تیرے رب دا عذاب آئے گا سیلاب دی شکل دے اندر عذاب آئے گا طوفان دی شکل اندر اللہ دا عذاب آ جائے گا جڑا تیرے بیڑے اندر بہ جائے گا وہ صحیح سلامت ہو جائے گا جڑا تیرے تو دور نس جائے گا تیری کشتی وچ جڑا شامل نہیں ہوے گا اونوں میں او دس دیواں گا کہ رب کیڑیاں طاقتاں والا ہے رب کتنی وڈی بادشاہی والا حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کر دیتی ہے اپنے سنگیاں نو بلایا اپنے منن والیاں نو بلایا انسان بھی آ کے سوار ہونے لگ پے نے جانور بھی سوار کر لینے پرندیاں نو بھی بٹھا لے آئے برادران گرامی قدر حضرت نوح علیہ السلام دا سکا پتر ہے اس نے مخالفت کی تھی ہے حضرت نوح علیہ السلام دے گل نو نہیں منیا ہونا تو دور نستا جا رہا لیکن اولاد تے پھر اولاد ہوندی ہے نا اللہ دے پیارے پیغمبر حضرت نوح علیہ السلام اللہ کو دعا مانگدے پے نے یا اللہ اگر تیری اجازت ہوے میرا پتر بھی میرے پاس آ جاوے اے بھی میرے اہل اندر شامل ہو جاوے میں اپنے کولو نہ پیا کردا رب دا قرآن اٹھا کے ویکھ لو رب فرما رہا انہو لیس من اہلک اے میرے نوح جڑا تیرے دین نال وفادار نہ ہوے او تیرا نہیں ہو سکدا تیرا فقط کوئی ہوے گا جڑا تیرے دین دا جھنڈا اٹھا لوے بھاویں نبی دا سکا پتر کیوں نہ ہوے اگر نبی دے مشن دا مخالف ہوے اونوں بھی نجات نہیں مل سکدی پھر برادران گرامی قدر اج تن تے میں اپنے گریبان وچ جاتی پا کے ویکھن دی لوڑ ہے اج اگر ساڈی اولاد دی محبت سن خدا تو دور کر دے وے تے دوبارہ سوچنا چاہیے اے اولاد ساڈے واسطے وبال نہ بن جاوے اج جس اولاد دی خاطر کوئی بندہ حرام کماوندا پیا ہے اج جس اولاد دی خاطر کوئی بندہ خدا دی راہ تو دور ہوندا پیا ہے جس اولاد دی بہتری دے واسطے اج سانو مسیتی واسطے ٹائم کوئی نہیں جس اولاد دے واسطے اسی پیسہ جوڑ کے رکھ دے ہاں زکات ادا نہ کر دے اللہ دا حق ادا نہ کر دے اللہ دے بندیاں دا حق ادا نہ کر دے میرے کریم لجپال نے فرمایا جڑا رزق حرام نہ جسم پلیا ہوے گا وہ آپ بھی جہنم دا بالن بن جائے گا اپنی اولاد بھی جہنم والے پاس لے کے ٹر جائے گا اس واسطے برادران گرامی قدر اولاد کیڈی وڈی نعمت ہے پوچھو نظر اس بندے کو جدی شادی نو 10 سال گزر گئے عمر 20 سال گزر گئے عمر لیکن اللہ نے اجے اولاد والا پھل عطا نہ کیتا ہوئے او دعا منگدا ہے کاش اور کچھ لبے نہ لبے میرے بیڑے اندر اولاد دا پھل ضرور آ جاوے اج اللہ کریم نے اگر پتر عطا کیتے نے بیٹیاں عطا کیتیاں نے او دا کروڑاں شکر ہے او دیاں نعمتاں دا سی کوئی بدلہ نہ دے سکدے لیکن اگر او دی نعمت ہوے جڑی او دی امانت ہوندی ہے او چاہے کسے نو کوئی شے دے تاوی مرضی والا ہے نہ دے تاوی مرضی والا ہے دے کے واپس لے لوے تاوی مرضی والا ہے اس واسطے برادران گرامی قدر اللہ تعالیٰ نے اپنے بندیاں نو ایمان والیاں نو یہ گل سمجھائی ہے المال والبنون زینت الحیات الدنیا اے تیرا مال و دولت ہوئے تیرے بیٹے ہوئے تیرے بھائی تیرے بھتیجے ہوئے ارے او قبیلہ جنوں تو سمجھدا ہے کہ اوکھے ویلے تے تیرے نال کھلوتا ہوئے گا پتہ نہیں دنیا وچ تے تیرے نال کھلوتا ہوئے گا لیکن جدوں تو قبر دے اندر ٹر جاویں گا جس اولاد نو تو اللہ دا راہ کوئی نہیں دکھایا اس نے تیرے واسطے دعا بھی کوئی نہیں منگنی تیرے واسطے انہاں آ کے دعاواں کوئی نہیں منگنیاں تیرے واسطے نیک عمل کوئی نہیں کرنے آئیے برادران گرامی قدر ہر نمازی اپنی نماز دے اندر جڑی دعا منگدا ہے اے دعا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر دی منگی ہوئی دعا ہے رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا
ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اسی اللہ دی بارگاہ دے اندر نماز دے اندر بھی اتحیات وچ بیٹھ کے دعا منگدے ہاں رب اجعلنی مقیم الصلاۃ. اے میرے مولا اج جویں میں تیرے دربار وچ نماز پڑھدا پیا حاضر ہاں میں ہمیشہ واسطے نماز قائم کرنے والا بنا دے. ومن ذریتی جویں میرا متھا تیری بارگاہ دے اندر جھکدا پیا مولا میرے دھیاں پتراں نو میری اولاد نو بھی پکا نمازی بنا دے. پھر دعا منگن تو بعد نمازی اللہ دی بارگاہ دے اندر دعا کردا ہے ربنا اغفر لی ولوالدی. اے میرے مولا میریاں خطاواں بھی معاف فرما دے میرے گناہ بھی معاف فرما دے. تیرے فضل دے نال ساریاں خطاواں معاف ہونیاں نے. اس سے واسطے تسی آکھیا کردے ہاں کہ فضل تیرے دی آس کریماں اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخشی خطا جو ہوئی. برادران عزیز قدر میں دو تصویراں دوڑے سامنے رکھنا چاہنا. ایک پاسے مال و دولت ہے قارون دا. قارون حضرت موسیٰ علیہ السلام دا قریبی رشتہ دار ہے. جس طرح چچا دا بیٹا خالہ دا بیٹا ماموں دا بیٹا ہوندا نا انج قریبی رشتہ دار آئی تے ہائی بڑا ہی کنگال بڑا مفلس. ایک واری آیا حضرت موسیٰ علیہ السلام دے کول آکھن لگا تسی اللہ دے پیغمبر ہو تے میں کیڑی غریبی وچ زندگی گزاردا پیاں دعا کرو میں ایسا مال و دولت مل جاوے جدی مثال ہی کوئی نہ ہوگی بے حد و بے حساب روپے مل جاوے تے اے جڑے بندے حقارت نال مینوں تک کے اگے گزر ویندے نا انہاں پتہ لگ جاوے کہ بندے دی ٹور کیویں ہوندی ہے. حضرت موسیٰ علیہ السلام آپ نے فرمایا ٹھیک ہے میں دعا کردا لیکن ایٹے اچے لمبے خواب نہ ویکھ کدی کدی دولت انسان واسطے وبال بھی بن ویندی. اس سے کیا تسی دعا منگو. آپ نے فرمایا اللہ دا حق ادا کر سے اگر رب نے تیرے مال و دولت دیتی تے حق ادا کر سے. آکھن لگا جی ضرور ادا کر سا. آپ نے دعا کی تھی اس نو کسے پاسے ایک بکری لب پئی انہیں پالیا بکری بچہ دیتا پھر وددا گیا کم بکریاں دے اجڑ پھر گائیں اٹھ گھوڑے زیور بے شمار دولت ہو گئی دولت اور مال آ گیا. جس وقت اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا نا جویں اسی آدھے نے کون چنگی رب دی خیر ہو گئی چنگا او دے کول روپیہ پیسہ آ گیا تے آپ نے فرمایا ہن اللہ دا حق کڈ. اس سکے کیڑا اللہ دا کیڑا حق میں جس وقت رڑدا پیاس اس وے اللہ میں کیوں نہیں سنبھالے. یعنی اس قسم دے اس نے نا شکری دے جذبات دا اظہار کیتا. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا جڑا اللہ ککھو لکھ بنا سکدا نا او دوبارہ لکھو ککھ بھی کر سکدا ہے. نا شکرا نہ بن اللہ دا حق ادا کر. اس انکار کر دیتا. اللہ نے ایک واری دوجی واری تریجی واری مہلت دیتی. بالآخر اللہ پاک نے فرشتیاں نو فرمایا اے فرشتیو اس قارون دی ساری دولت نو لپیٹ دیو جتنا دا خزانہ سارا اکٹھا کر کے گڈڑ بنا دیو اور اس قارون نو پیران زمین وچ کھبا دیو. ادی دولت دے سر تے رکھو او دے بار دے نال اے زمین وچ دبیندا جاوے. حضور نے فرمایا اجے تک بھی او زمینہ وچ کھبدا جا رہا اجے تک بھی او زمینہ وچ پھسدا جا رہا. ایک پاسے او دولت ہے دوجے پاسے دولت ہے حضرت عثمان غنی دی. حضور دے دور داماد سرکار نے جدو فرمایا نا لشکر اسلام تیار ہوندا پیا لے او جو کچھ لے ہونا روم جیسی سپر پاور نے للکاریا کہ ساڈے مقابلے واسطے تیار ہو جاؤ. حضور نے فرمایا ساڈے حالات مالی لحاظ نال ایڈے تکڑے نہیں ہن روپے دی بڑی لوڑ ہے. حضرت عثمان غنی آئے آپ نے آکھیا سونیا 100 ہٹھ میری طرفوں 100 گھوڑے میری طرفوں
انہاں اُتے جڑے سوار ہو سن او سوار دیاں ساریاں ضرورتاں بھی میری طرفوں. حضور نے دعا دیتی. پھر حضور نے فرمایا اور کوئی چند صحابہ اور جڑے مالدار آئے انہاں بھی اپنی طرفوں حاضری پیش کی تھی. حضرت عثمان دوبارہ کھڑے ہو گئے. عرض کیتا سونیا 100 اور میری طرفوں. حضور نے دعا دیتی. تیجی باری حضور نے پکاریا. حضرت عثمان پھر کھڑے ہو گئے. سونیا 100 اور میری طرفوں. کردیاں 1000 اٹھتے گھوڑے حضرت عثمان غنی نے پیش کر دیتے. پھر جلدی نال گھر گئے. جا کے ایک بڑی ساری پوٹلی بن کے لے کے آندی جدے اندر روپے نے, جدے اندر سونا چاندی زیور پیسے سب کچھ موجود ہے. آ کے سرکار دی بارگاہ بھی پیش کیتا نا. صحابہ نے حضور دا او انداز دسیا کہ سرکار کھڑے ہو گئے ممبر دے اوتے, اپنی قمیض دا اگلا پاسا او دامن جوڑی بنا لئی. حضرت عثمان دی او پوٹلی اس جوڑی وچ پا کے نا حضور ہتھاں نال بار بار اون اونچا کر دے آئے, اچھال کے صحابہ نو دکھاندے آئے. نال ایک جملہ میرے لجپال نے بار بار بولیا, ما در عثمان ما فعل بعد ذلك. اے عثمان آج تو میں نے ایڈا راضی کر چھڑیا, آج تو بعد تو جو مرضی عمل کرتا جا, تیری جنت دا مصطفیٰ ضامن ہو گیا ہے. ایک پاسے او مال و دولت جس دا وچوں رب دا حق ادا نہیں کیتا بندے دی تباہی دا باعث بن گیا, اور ایک پاسے دولت عثمان جڑی اللہ دے قرب دا باعث بن گئی. اللہ کو دعا منگدے ہیں یا اللہ تیریاں نعمتاں بے شمار نے, تیریاں نعمتاں انہاں دا شکر ادا کرن دی توفیق عطا کر دے, اور تیریاں نعمتاں سن تیرا شکر گزار بندہ بنا کے تیری بارگاہ دے اندر پاس ہون دی توفیق عطا کرن. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.